پخائے بینا اور سو سنگی مرمر لگے گا نا. وَأَن يُكْتَبَ عَلَيْهِ اور منگ دینا من کرو چ منگ پا قبر باندے سولی کو. آزوے مسلم چنن سرے چ قبرستان تلار شی دا سے محسوس کئی لکا یو یونیورسٹی دا لکالتا کہ دا مڑو پا سرن بان لکلی اول آیتم لکلی بیاستنی ولادتم لکلی چکل پیدا شے دے بیاستنی وفاتم لکلی چکل مر دے اب بیاستا یو سو اشعارم لکلی دا قبرستان دے کہ دا یونیورسٹی دا. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوب منع کردہ چاہیے یکتبا لکھائے بنا. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم منع کردہ چتا صبح چنا کوئینا پخوائے بنا. وَأَن يُبْنَى عَلَيْهِ اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم منع کردہ چتا سو دیبان تعمیر نہ جوڑا ہوئے گنبت پہ نہ جوڑا ہوئے. اس دے پہ خلق بخشی کی گا نا تو سڑے سفر کی بخشی اشارہ کی گنبد جوڑی کی سر آواز اور بھائی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم منع تاسو اخبر پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تسلیم ہوئے داغی ارشادات تی داغی حکم دی نہا منع کرد چی پخائے بینا نتولی پخائے آئے خو منع کردا چی لکے بے پینا نتو پی ولی تاریخو نلکے اور اگے خو منع کردا چی تو پی گنبت نہ جوڑے نتو پی چندی ولی ٹولے. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خو منع کردا کنا اوی دا سے مکوا دا سے مکوا دا سے مکوا اور نن چی منگ راشو نمنگ اخپل مرزیانی کو احساس نشترے قدر نشترے اڈو خیال ذہن کے نرازی چاہے محشر میدانم راتن کے رے عدالت رب العزت کیوں دی دلمشتے افغا کے و رسول اللہ والاری آج تو بیاغی تسنگ استر بھی چاہتو جیسے احساس پکار دو کہ نہیں پکار. اللہ اکبر. جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے چھ من دی اور بیاد صحابہ اکرام عملو گورے لاش احد میدان تا اور چکم حجاج سلی اگی نبی آتا پوسو کہ میدان احد کے اویا شہیدان پراتی دی. اللہ اکبر. اور اللہ اکبر زمزما کو ایمان دے پتی خبر باندے شاشتا سما سے شریک انشاءاللہ. ابھی میدان احد کی یو شہید یو ہستی دم شان والا ہستی دا کہ دی دنیا طول علماء کرام طول اولیاء کرام طول شہیدان جمع کرشی نداغی دخپو خاور سر مقابلہ نشکولے. اور بھئی اگر صحابہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج رسول اللہ صلی صحابہ دی اگر خوش قسمت آسیانی دی چاہ پخپل سرگو باندھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیدار کرو. زم آغا خوش قسمت خلقو چاہ پخپل سرگو باندھ دا محمد مصطفیٰ مزکت لو. آغا خوش قسمت خلقو چاہ پخپل سرگو باندھے با پیغمبر پاک کے ناستل اور پاس دل گرزی دل قتلو. آغا خوش قسمت خلقو چا پخپل سترگو باندی دا پیغمبر پاک معاملات قتلو. ذہن کے صحابہ نوے نمون تو بچاوے چیز نبی ساموز دا سے ہو کہ صحابہ دا رسول صلی اللہ علیہ وسلم نوے منگ تو بچاو خودل چیز پیغمبر پاک اخلاق دا سو اور وی دا حال سچ خودل دی چاہ خودل دی صحابہ اکرام خودل دی. صحابہ اکرام اور جاگ شہداء صحابہ. اللہ اکبر. صحابی خاصم شان چتے اور بیا منصبی شہادت نصیب آو خود تو میدان کے شہیدانش لگا نا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا صحابہ دا مشوری پر غرض باندے تپوس کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوسرا سوک پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم فرماتے زملوہم بِقُلُومِهِمْ وَدِمَائِهِمْ. اللہ زَمِّلُوهُمْ بِقُلُومِهِمْ وَدِمَائِهِمْ. دا زما صحابہ اکرام چی سنگ بینو سر ڈک دی ڈک سی خخ کئے اور سنگا چی زخمون دی پا جسم باندینو دا زخمون والا مپا کوئے ڈک سی دفن کئے. ٹھیک دا کنا
اسدہا مخلق بنا چی جسم نوزین پلی تدا عدس میں ماتی لیکن وا شہید تا سمرلی مقام دے. نبی پاک فرمائے زملوہم بقلوبہم ودمائہم دغی زخمن سرا دغی بنو سرا دک خخ کئے. اللہ اکبر. ولی جی یہ سبا میدان حشر بھئی کنا عدالتی رب کی بظلم والعالم دا شہداء اسلام براوی اور فرمائے زبویم اللہ زستا محمد آغا پیغمبرم تمام شاگردان استافتین دا قربانیاں پیش کر دی. چاب اللہ سنی تو چاب سر ماتی تو چابا نے بس تکلیفی اور دغس زخمنو پائی بان دغس اخکاری لکچن اخکاری اور دقا سبا دائی دا زخمنو نا وین پشان وین بروانی لیکن رنگ رنگ دا وینی بئی نور باب بوئی دا مسکو امبر نا بموچتی. ہاگا صحابہ اکرام اگا اویا صحابہ اویا شہداء یو صحابی مقام دا پورا دنیا عالم اسلام دا شہداء دا علماء دا اولیاء دا ہر سن اچت دیو کنا اور جا پاگئی کی شہیدان خدیر دی لیکن یو پکی شہید بلم پروت دے حضرت حمزہ رضی اللہ تعالی. اور حمزہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے سید الشہداء حمزہ اوزما حمزہ شہداء سردار بئی صاحب پراتری ارچانو چتی بیا شہیدان دی بیا پائے کے سید الشہداء دے لیکن میدانی خود تلاش سے گرے نہ پائے کے تاثر سے چون گچی اخکاری نال تک تاثر سے جنڈ بخکاری نہ بغلاف نہ بل تکی گنبت اخکاری. اسلام التن راغل دے کہ دلتن التا تل دے خاندہ چراغل دے کہ نا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اصحابو چ سنگا خپل محبوب نبی نا سنگا خبر آور دیوا سنگا مسئلہ آور دیوا دقا سی دنیا تا اخودل چا منگ دا خپل نبی تابداری کو نبی ادا سکو منگ دا نبی اطاعت کو نبی ادا سکو. اللہ پاک فرمائے والعصر ان الانسان لفی خسر انسان آستا عمر